تلوار میری گل یاد رکھی جی مولا فرماؤ مولا عباس تلوار دے مخاطب ہو کے فرمائیں ہاں بنے جے ماحول میدان دے وچ اسمان وچ جھک جھک کے ویکھے چیتنا تیز تو دشمن تے جبریل وی رک رک کے ویکھے کیا بات ہے کیا بات ہے تساں جیو تھوڑی زندگی ہوے میری اس لفظ لائی کرے بہ سونا ساؤنڈ چلانے پہ تھوڑی زندگی ہوئے ماحول میدان آسمان میں جھک جھک کے ویکھے چلی تنا تیز تو دشمن تیز جبریل وی رک رک کے ویکھے دشمن تے جبریل وی رک رک کے ویکھے سر نہیں کوئی تمیل نہیں منجنا ڈکی شیر سنا پیا تلوار بلا خیر بول پی میرا کتنا بخت نرالا ہے میرے نال خود پیا بولتا ہے جڑا بڑا سی علما والا کیا بات ہے یہ ہاتھ سلامت رہے یہ ہاتھ کسی کمینے دے محتاج نہ ہوئے بڑی سنا بات رہے تلوار بلا خیر بول پی سنجیو تھڑی زندگی ہوے غم حسین تو علاوہ غم نہ وکھاوے آخری شعر اے شعر مینوں انج پیارا ہے جویں علی امام پیارا تھڑی زندگی ہوے بڑی سونی حوصلہ افزائی کیتی غم حسین تو علاوہ کوئی غم نہ وکھاوے میرے بختاں دی حد کوئی نہیں اے تلواراں دی میرے بختاں دی حد کوئی نہیں اج میرے تو ود کوئی نہیں کہ میں ہاں تلوار با وفا مولا عباس دا گھوڑا جن نام ہے اصل تلوار دیا ساری گلاں سن دے بیان مولا دے مخاطب ہو کے فرمانے مولا اگر حکم دیو تو میں ایک گل کراں تے گل یاد آ گئی میرے نانا مرحوم استاد الزاکرین جناب ملک ماسٹر ملازم حسین صاحب او پڑھدے ہوندے ہاں گھوڑے نے مولا عباس نے مخاطب ہو کے گل کیتی مولا جیڑی تیڑی تلوار تو بچ گیا میرے سومے تو بچ گیا مینوں گھوڑا نہ آ کے کیا بات ہے تساں جیو تھوڑی زندگی میرے بختاں دی حد کوئی نہیں اج میرے تو ود کوئی نہیں کہ میں ہاں تلوار با وفا مولا عباس گھوڑا تلوار دے مخاطب ہو کے فرمانے نے آ تلوار تو اپنی فضیلت بیان کیتی ہے آ میں دساں واں کتنی شاناں دا مالک ہاں کتنی عزتاں دا مالک ہاں اس ویلے مولا عباس گھوڑا تلوار دے مخاطب ہو کے کیڑی گل کر دے ہاں تلوار تو میں نو جانن نے میرے کتنے شان نرالی ہے کیا بات ہے کیا بات ہے جڑا پیچھے رہ گیا دے اپنے مقدر ہاں تلوار تو میں نو جانن نے میرے کتنے شان نرالی ہے میں نو رزق ابھی بھی
भेज दिए जो गाजी पालन वाले। क्या बात है, क्या बात है, क्या बात है। ये आली तुसा जी थोड़ी जिंदगी मैनू रिज़्क अभी भी भेज दिए जो गाजी पालन वाले। मुसीबत भी बड़ी थी, दुआ मंगी करो इंशाल्लाह कहीं गरीब के घर आग ना लगे, जिसने घर बुझावन वाला ना होवे।